انسان دی ذہن دے اندر نہ ہو سی دماغ دے اندر تو انسان کدا بھی کامیاب نہیں ہو سکتا. جتنا ہی بڑے تو بڑا اگر عالم بن جاوے, مناظر شیخ الحدیث بن جاوے, لیکن استاد ہی ہوتا ہے. اس کا ادب کرنا اس واسطے انتہائی ضروری ہے. ادب اگر کوئی نہیں تھا, کیونکہ اللہ پاک نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. اللہ پاک نے احسان کیتا ہے مومنوں دے اوتے کہ اللہ پاک نے انہاں دے اندر ایک رسول مبعوث فرمایا, اور رسول دا کم ہک یعلمہم الکتاب والحکمہ, کتاب اور حکمت قرآن اور سنت حدیث دی او تعلیم دیوان واسطے ہے. تو اس واسطے جیرا بندہ بھی جیرا بھی طالب علم کہنے کو اگر کوئی سکھ دے تو گویا کہ اس سکھاؤن والے دا اے اپنے ہوتے نعمت الہی سمجھے. اور ادب دے لحاظ نال اللہ پاک نے جگہ جگہ قرآن کے اندر فرمائے لا تقدموا بین یدی اللہ ورسولہ لا تجہروا لہ بالقول. اللہ پاک نے صحابہ کرام نو دسے ہے, پیغمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ادب سکھایا ہے. تو سارے واسطے بھی ہے کہ اساں اپنے اساتذہ کرام دا ادب کرو, اور ادب کرنا قابلیت دی وجہ کو نہیں ہونا چاہیے. ادب کرنا کسی دی عظمت دی وجہ کو نہیں ہونا چاہیے. ادب انسان دے طالب علم دے دماغ وچ ہوئے تو استاد ہون دی حیثیت نال ہونا چاہیے. چاہے چھوٹا ہے بڑا ہے استاد ہے گہرا ہی ہے, اس کا ادب انسان دے دل دے دماغ دے اندر ضرور ہونا چاہیے. چاہے تکلم دے لحاظ نال ہوئے, چاہے باون دے لحاظ نال, سبق پڑھن دے لحاظ نال, جس قسم دا انسان دا اے طالب علم واسطے ضروری ہے. حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول مروی فرما دیں اذا صنع الیکم معروفا, کہ جلے تھواری طرف کوئی اچھا کم پیش کر دے وے تھوا کو تو وقت کے کرو فکافئوہ, اس دے تسا مکافات کرو. کہ کرو مکافات, اس دا بدلہ دیون دی کوشش کرو. فَإِذَا لَمْ تَجِدُوا مَا تُكَافِئُوهُ, اگر تھوڑے کو ایسی چیز کوئی نہیں جڑے تسا بدلے دے طور تے دے سکو تو فرمایا فَدْعُوا لَهُ, و تو نے واسطے دعا کیتی کرو, دعا کیتا کرو. حَتَّى تَرَوْا أَنَّكُمْ مَا كَافَأْتُمُوهُ, اتنے تک انہیں واسطے دعا کرو کہ تو کو یقین تھی ونجے کہ میں اس دا کچھ نہ کچھ بدلہ دے چھوڑے. تو اساتذہ کرام دا اتنا احسان ہوتا ہے اسارے ہوتے, تو اساں اس دے نال مالی تعاون حقدار ہے تو مالی تعاون کرو, مالی خدمت کرو, جانی خدمت کرو انہاں دی. اگر اتنا نہیں ہو سکتا تو کم از کم اساں ہر دعا دے اندر اپنے اساتذہ واسطے دعا کرو. فدعوا لہ, کم از کم اتنا ہے اپنے اساتذہ نو دعا دے اندر یہ ضرور یاد ہے. تے دوجے نمبر تے ادب. آخری گل کہ محنت بھی ہوئے, ادب بھی ہوئے. تیجے نمبر تے ہے کہ توکل ہوئے تو کہندے ہوتے اللہ دی ذات. بندہ خود تکبر دے اندر نہ آوے کہ میں بڑا محنتی ہوں, بڑا علم ہے میرے کو, میں بڑا ادب کرے گا تو میں کوئی نتیجہ ملونی نہ. نتیجہ دل مرسی تو پہلے اسباب اپنا توکل اللہ دے اوپر کرے سے. توکل وتوکل علی اللہ اذا عزمت توکل علی اللہ. توکل اللہ دی ذات دے اوپر ہونا چاہیے. تو اس واسطے طالب علم دے اندر ہے اگر ترے چیزاں اپنائی ہیں اس نے تو انشاءاللہ اللہ پاک ضرور اس کو کامیابی عطا فرماسن. تو دعا ہے کہ اللہ پاک تو سب سارے طالب علموں اللہ پاک دنیا دے اندر بھی کامیابی نصیب فرمائے, اور دن قیامت بھی اللہ پاک کامیابی نصیب فرمائے, اور تادیر سارے ہوتے سارے اساتذہ کرام دا سایہ قائم راوے. اللہ پاک انہوں نے محنت تے کوشش تے مشقت اپنے دربار دے اندر قبول و منظور فرمائے. اللہ پاک اساتذہ کرام کو دن دگنی رات چگنی ترقی نصیب فرمائے, اور اللہ پاک انہوں نے عمر دے اندر برکت نصیب فرمائے. وما علینا الا البلاغ.